ایک گل اتنے آپس بیٹھے ہیں تے قیامت والے دن بلا لیا سارے پاکستان دے پیراں نوں تے مولویاں نوں، تو پھر پاکستان دی فوج دے سربراہ نوں بھی، پھر نواز نوں بھی، پھر سلیمان نوں بھی، پھر عراقی نوں بھی، یمنیاں نوں بھی بلا لیا، شامیاں نوں بھی بلا لیا، عراقیاں نوں بلا لیا، افغانیاں نوں بھی بلا لیا، انہاں سارے نوں بلا لیا۔ تو میرے آقا نے پوچھا بھئی میں تے 313 لے کے تے بدر وچ چلا گیا، تہاڈے لکھاں بندے میرے دین دا کی کم کیتا ہے؟ تو تیرے 5 لاکھ مرید سن نا، تو میری عزت تے حملے ہوئے، تو کیا کیتا ہے؟ میرے دین دے سپیکر اترے، تیرے 5 لاکھ مرید کتنے کھڑے سن اس وقت؟ ہاں تے جنرل قمر جاوید کو پوچھ لیا، دس ہوئے دنیا تے میرے خاکے بنے تے تیری 7 لاکھ فوج حرکت وچ کیوں نہ آئی؟ تے سلیمان انہاں کو پوچھا بھائی تسی سونے دے پاٹ بنا کے پیشاب کرتے رہے ہو تے او تیرا سونا میرے دین دے کم تے برما دے غریباں دے کم کیوں نہ آیا؟ میرے گھر تے مہینہ مہینہ اگ نہ جلی تے 36 لاکھ مربع میل دے حکمران ہون حضرت عمر تے حضرت ابو درداء نوں کمن روٹی لے آؤ تے او کمن دے رہے، تیسری واری فرمایا کی دے رہے؟ انہاں کہا بہت دنوں دے ٹکڑے سکے ہوئے سن، پانی چھٹے ہوئے تے اجے گلے کوئی نہیں، عمر نو روٹی کنج دیواں؟ حضرت عمر فاتحانہ انداز جا رہے سن، ہاں جی بیت المقدس 36 لاکھ مربع میل دا حکمران ہوئے تے رات صحابیوں کو رسول کو رون تے مدینے تو چل کے آون، حضرت صاحب آ رہے ہیں ککڑ کو دیو مال ہے جو مفت دل مال مفت دلے بے رحم، حضرت صاحب آ رہے ہیں 20 قسم تے کھانے اس حضرت نو کھواؤ، اس حضرت نے کیتا کہ وے دین واسطے، انہیں کدے حضور دی خاطر تیر کھا دے، انہوں 20 قسم تے ککڑ کھوان لگے ہو، یہ تے گھروں باہر کدے نہیں نکلیا، حضور دی عزت تے ایڈے بڑے بڑے حملے ہوئے تے حضرت عمر مدینے تو چل کے آئے تے صحابی نو پتہ سی میرے کو جو ہے میں عمر نو وہی دے سکدا نا، میں آج پولیس والے نو تے فوج نو تے نہیں کہنا بھی اج فلانے تے ککڑ کھس کے لیاؤ، اج ناکا لا دیو، جیڑے باہروں برائلر آ رہے ہیں انہاں تو ایک ایک گڈی تو 10 مرغے لائی جاؤ، یا او تے سرگودے دے مالٹے آ رہے ہیں تے ناکے ہوتے جناب 2 درجن مالٹے لائی جاؤ ہر ٹرک تو، تاکہ میں شامی افسراں نو دیواں تے ابو درداء دے کول اج آنا ہے حضرت عمر تے اج ناکیاں تے جناب مال جمع کر کے تھانے دار نو دیو، پھر تھانے دار ایس پی نو دیوے، پھر ایس پی وزیر اعلیٰ تک پہنچاوے کہ اج اسی اے لوٹ مار کیتی، سانو نہیں پتا کہ کی ہوندا ہے ناکے ہوتے تے کتنے کتنے غریباں نو روک کے تے ککڑ انہاں کو لے جاندے، انہاں کو فروٹ اتروائے جاندے، انہاں کو سامان اتروائے جاندے، اے تے نہیں کیتا نا حضرت ابو درداء نے، فرمایا جو عمر نو وہی دینا ہے۔ حضرت عمر فرمایا یار بھوک لگی تے تو اتنی دیر ہوئی روٹی نہیں لے آئی؟ انہاں کہا جناب 4-5 دن دے ٹکڑے سن تے بہت سکے سن، میں پانی سٹے گلے نہیں، اجے کوئی اور گل شل کرو جڑی رہ گئی۔ 36 لاکھ مربع میل دے حکمران ہون تے پورے ملک شام دے وچ کسی دی جرت نہ ہو سکے کہ عمر نو مرغے کھواواں، انہاں نو پتہ سی مرغے کھوا کے عمر نے پوچھنا ہے مرغا آیا کتھوں؟ اس اسلام کو ساری دنیا ڈر دی، ہاں جی تے سارے کو رسول اللہ نے پوچھ لیا، جو میرے غلاماں تے پتھر بن کے بھی مقابلے کیتے، اور دسو ایک محلہ سون والے ہو تے سونے تے چاندیاں نال کھیڑنے والے ہو، میرا دین تے پاکستان بھی جی تسی مولوی ہو نہ بچا سکتے۔ ہاں یہ ضرور ہے کہ پیر صاحب دی کوٹھی ایتھے سی تے ڈیفینس بن گئی، ڈیفینس ہو پھر یورپ پہ چلا گیا، پھر یورپ دے جا کے واپس آ کے کیا کہ جو ملک کے وہاں رہتے ہیں باشندے ان ملکوں کے قانون کا احترام کرو، کیونکہ اب مجھے وہاں کی نیشنلٹی مل گئی ہے، اب چونکہ ملکہ کے ساتھ وفاداری ہو گئی، رسول اللہ کے ساتھ جو وفاداری تھی وہ تو رہ گئی پاکستان میں، اب چونکہ نیشنلٹی ملی کینیڈا کی، اور پھر اپنے آپ کو شیخ الاسلام کہلانے والا ممتاز کو قاتل کیوں نہ کہتا کہ جب وفاداری حضور سے توڑ کر ملکہ کی وفاداری کر لی تھی تو پھر جو اس کی وفاداری کرنی تھی تو اس کے قانون کا احترام کرتے ہوئے ناموس رسالت کا غدار تو بننا تھا۔ تو اعلیٰ حضرت بریلوی ایویں نہیں کیا، فرمایا رضا جو دل کو بنانا تھا جلوہ گائے حبیب تو پیارے قید خودی سے رہیدہ ہونا تھا، فرمایا احمد رضا جب رسول اللہ کی محبت دل میں ڈالنی تھی تو ساری محبتاں کڑیاں کیوں نہ نو، جب یہ لاکھوں محبتیں دل میں ڈال کر پھر ناموس رسالت پر ایسی باتیں ہونی تھی جیسے ان لوگوں نے کی ہے، اور اب جو 6 لاکھ مرید ہے 10 لاکھ مرید ہے، میں کہا جی تواڈے مرید صرف سالانہ عرس واسطے ہیں، مسیطہ دے سپیکر اترے تو 10 مرید بھی باہر نہ لے آ، اور رسول اللہ دی عزت ہوتے جناب مارچ ہویا حضور دی عزت ہوتے تے 6 لاکھ مرید تے تیرے دربار وچ آئے
ایک 1000 مرید بھی نہ آیا حضور کی عزت واسطے میدان میں. بتائے شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں، گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن.